قبول فرمائے۔ اس بعد میں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے واسطے دعوت داں گا اپنی مسجد مدرس حافظ مصعب زاہد آن اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پڑھ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ چند اشعار حمد باری تعالیٰ دے پیش کرانا، سب دوست احباب محبت اور پیار دے نال سماعت فرمانا۔ مولا میرا کلم ہووے تیری حمد و ثنا ہووے، مولا میرا کلم ہووے تیری حمد و ثنا ہووے، تیری حمد و ثنا اندر، تیری حمد و ثنا اندر میری زندگی فنا ہووے، مولا میرا کلم ہووے تیری حمد و ثنا ہووے، تیرے کم سب انوکھے تے نرالے شان والے نے، تیرے کم سب انوکھے تے نرالے شان والے نے، کہ یونس مچھلی پیٹ اندر، کہ یونس پیٹ مچھلی اندر تے کوئی اگ دے حوالے نے، مولا میرا کلم ہووے تیری حمد و ثنا ہووے، تیرا کھاواں تیرا پیواں تیرا پاواں خداوندا، تیرا کھاواں تیرا پیواں تیرا پاواں خداوندا، پکاراں تینوں ہر دم تیرے گن گاواں خداوندا، تیری تسبیح تیرا نعرہ، تیری تسبیح تیرا نعرہ میرے تو نا قضا ہووے، مولا میرا کلم ہووے تیری حمد و ثنا ہووے، مولا میرا کلم ہووے تیری حمد و ثنا ہووے، تیری حمد و ثنا اندر، تیری حمد و ثنا اندر میری زندگی فنا ہووے، مولا میرا کلم ہووے تیری حمد و ثنا ہووے۔ چند اشعار نعت کلام پاک۔ اللہ سونے دے جلال ورگا کسے دا کامل جلال کوئی نہیں، میرے نبی دے جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں، میرے نبی دے جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں، او لکھاں یوسف دے چان والے، لکھاں یوسف دے چان والے، کروڑا عیسیٰ نو منن والے، میرے نبی دے بلال ورگا، میرے نبی دے بلال ورگا کسے دا بیلی بلال کوئی نہیں، نبی دے بانگے بلال ورگا
کسے دبانگا بلال کوئی نہیں خدیجہ پاکے عائشہ پاکے حفصہ پاکے حبیبہ پاکے زینب پاکے رقیہ پاکے کلثوم پاکے بطول پاکے حسنین پاکے بطول پاکے علی بھی پاکے حسن بھی پاکے میرے نبی دی ہر ایک بیوی پاکے نبی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں میرے نبی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں صدیق سوہنا فاروق سوہنا صدیق سوہنا فاروق سوہنا غنی بھی سوہنا علی بھی سوہنا نبی دے یاراں دے ایمان ورگی کتے بھی ملدی مثال کوئی نہیں کمال آدم تو لے کے عیسیٰ کمال آدم تو لے کے عیسیٰ جمع رسولان دے سارے کر لو میرے نبی دے ہک برابر کسے نبی دا کمال کوئی نہیں میرے نبی دے جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں آخری جملہ پیار اور محبت نال سماعت فرمانا میں پوچھے امانو نما حلیمہ میں پوچھے امانو نما حلیمہ کوئی سونا مدنی تو ڈیر ہووے جواب ملیا نعیم سوہنا کسے نے جنیا ہی بال کوئی نہیں سونے نبی دے جمال ورگا کسے دا حسن و جمال کوئی نہیں السلام علیکم